خرچ ہو سکدا؟ 4 کروڑ، 3 کروڑ، کتنا خرچ ہو سکدا اے؟ 3-4 کروڑ۔ اچھا، 3-4 کروڑ خرچہ ہو سکدا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اسی اگے اک بندہ پتہ نہیں جھوٹ ماردا پیا یا سچ آہندا پیا کہ آکھے نا ایتھوں جیہڑے ریترے ٹوئے نا، جی، جی۔ آکھے ایہدے چ ڈیزل نکلا کہ پٹرول نکلا، اوہ کی سین اے تہاڈا؟ اوہ سانوں شک شبہ تاں ہے۔ شک شبہ ہے؟ چیک کراؤ۔ چیک کراون والا۔ تیل تے نہیں نکلا کہ پانی اے؟ تیل نکل آیا ماشاءاللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو۔ تسی ویہندے پئے نے جی یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ مشین نے آ تے ریت شیت چائی اے تے اوہ اج سین کی بنیا اے کہ تھلوں ماشاءاللہ پانی نکل آیا۔ اللہ دا کرشمہ تہانوں وکھانے آں تھلے جا تے، تے باقی جیویں پانی دا سین شین اے انشاءاللہ مکمل تہانوں اس ویڈیو وچ وکھانے آں۔ جنہاں تک ساڈے چینل نوں جی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کر لو۔ چلو بننے آں اج دے ولاگ دی۔ ایہہ جتنا وی لما چوڑا سارا کرین آ تے ٹویا شویا مار گیا اے، جتنا ڈوگا شوگا تہانوں نظر آندا پیا اے۔ ایتھے جناب عالی بننا اے کھوہ، ایتھے لگنے نیں ٹرپین تے نال لگنے نیں پلیٹاں۔ حاضر سائیں حاضر۔ علی اکبر صاحب ماشاءاللہ لے گئے نیں، ہن ساڈی دیری اے۔ باقی بھائی آصف اے، باقی اگے چل معلومات لے لینے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بھائی محمد احمد صاحب، سلام لے یار، کر سلام کر یار۔ السلام ورحمۃ اللہ۔ طبیعت سے ٹھیک اے؟ جی، اللہ دا کرم۔ ایہہ ہن سانوں تھوڑا جیہا دسو، گائیڈنس کرو کہ ایتھے کی چیز بنن والی اے، کی چیز نہیں۔ ایتھے جی ٹربائن بناونے آں۔ اچھا۔ بور کردے نیں، ایتھوں پانی کڈھنے آں۔ اچھا۔ اللہ دی قدرت اے، پانی نکلا کھڑا اے۔ اچھا۔ تے نالے ہن تہانوں اللہ دا کرشمہ وکھانے آں کہ بغیر اگے بوکیاں شوکیاں پاندے تے مڑ بہت بعد جا پانی آندا، اج اے ویسے ہی پانی نکلا کھڑا اے۔ جی، جی، بالکل۔ بھائی محمد مجید صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے جی؟ ٹھیک اے نے؟ طبیعت سے ٹھیک اے؟ بالکل۔ تے ایہہ تھوڑی سانوں معلومات دیو آ کہ ٹرپین لاندے پئے نیں، کس واسطے لاندے پئے نیں، کیوں لاندے پئے نیں، تے فارم شارم بناؤ نے یا ویسے کی مچھلی فارم بناؤ نے یا مہیں والا فارم بناؤ نے؟ فارماں دی اے صلاح۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑا کھوہ بندا پیا نا، تے کتنا خرچہ آنا جی؟ کتنے ملین شلین بلین لگنے نیں؟ بڑے لگسن۔ اچھا، نہیں، کوئی تھوڑا جیہا گائیڈ تے کر دیو، 2 ملین، 3 ملین، کتنے پیسے خرچ ہو سکدے؟ 4 کروڑ، 3 کروڑ، کتنا خرچ ہو سکدا اے؟ 3-4 کروڑ۔ اچھا، 3-4 کروڑ خرچہ ہو سکدا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اسی اگے اک بندہ پتہ نہیں جھوٹ ماردا پیا یا سچ آہندا پیا کہ آکھے نا ایتھوں جیہڑے ریترے ٹوئے نا، جی، جی۔ آکھے ایہدے چ ڈیزل نکلا کہ پٹرول نکلا، اوہ کی سین اے تہاڈا؟ اوہ سانوں شک شبہ تاں ہے۔ شک شبہ ہے؟ چیک کرا لو۔ چیک کراون والا اے ہلے۔ بالکل۔ تے باقی وی سارے بھائی ایویں آہندے نیں کہ ایتھوں نا ڈیزل دا شک شبہ ہے بھائی محمد احمد۔ جی، جی۔ ہاں جی؟ جی، جی۔ اچھا، چلو اگے مزید چل چیک کرنے آں۔ ایہدے بھائی علی اکبر صاحب لگے کھڑے نیں۔ السلام علیکم۔ آ جی ہے اوہ ٹویا۔ ٹویا۔ جیہدے چار چفیرے گول کیتا کھڑا اے۔ ہاں جی، پانی ہن وچوں باہر آ رہی اے۔ پانی باہر آ رہی اے۔ پانی آ رہی اے۔ اچھا، تے تہانوں نظر آندا پیا سی پانی ماڑا ماڑا نکا آندا پیا، سمدا جے پیا، ویکھو۔ تے ایہہ کوئی لوک آہندے جی ایہناں چ تیل ہیگا، کی مسئلہ اے؟ تیل اے کہ یا کی، تہانوں کی نظر آندا اے؟ ہاں، تیل اے یا پانی اے؟ ایہہ تیل دا مشاہدہ نا، سنگھنا تھوڑا جیہا۔ تھوڑا تھوڑا سی سنگھ دیکھ لین۔ تیل معلوم ہوندا اے، لیکن مزید لیبارٹری شبارٹری چیک کرایا جاسی تے مڑ مزید معلومات ہوسی۔ مکمل بوتلاں لوڈ کرنے آں، ایہناں نوں بھرنے آں باہر تے مڑ انشاءاللہ زندگی رہی تے ایہناں نوں لے چلنے لیبارٹری وچ۔ بقایا جیہڑا لیبارٹری دے سینئر ہن، بھائی محمد مجید صاحب، بھائی محمد احمد صاحب، MT، اوہ تہانوں کہ گائیڈ کرسن کہ تیل کس جگہ تے نکلا اے۔ چل جی، بوتلاں پہلے بھرو تسی۔ ہن گھرے تے ایہہ اگ دی ڈبی لے تے تھوڑے چیک اپ کرنے۔ چیک کرسن۔ چیک اپ کرنے آں، ہاں۔ لگی تے فیر تیل ہے۔ ہاں۔ نہ لگی تے فیر تیل۔ چلو، اسی دیسی جگاڑ نال چیک ایہہ کرنے آں کہ ایتھوں لے جانے بھر تے گھرے، گھرے بھر تے لے جاساں تے اس توں بعد پانی تھوڑا جیہا تھلے ڈول، مطلب تیل تھلے ڈولساں، تیل تھلے ڈول تے مڑ ایہنوں تیلی نال لا تے اگ لاساں۔ اگر ایہنوں اگ لگ گئی تے جان مانے پٹرول ہیگا، اگر اگ نہ لگی تے مڑ ایہہ پانی ہوسی۔ سارے انشاءاللہ ایتھے نواز پاس کر سکدے نیں۔ کہ تے فلٹر لانا چاہیدا یا نہیں لانا چاہیدا؟ ہاں جی۔ ہیٹھ گھسو آ چکا اے۔ تے اوہنوں توں تھلے لے جاویں۔ توں آکھ۔ پٹھے ہی لان تے چڑھ آؤ آپاں نوں۔ لگدا پیا کہ سونے دی دیگ وچ نکلن دے ہن اثرات نا۔ جیویں جنی محنت کیتی آندا نا، امید تے ہے ٹپا وج جاسی۔ آ مجید یار، چیکنگ کرا۔ ہو سکدا اے چیکنگ وچوں مت دیگ آ ہی سکدی اے۔ نیسلے پانی نکل چکا اے بھائی جان۔ اوہدے چ مال وی ہیگا۔ چل پیر مار توں، توں پیر ریڑھ ہن۔ جتنا مرضی لگا جائے، ایویں اسیں صرف پیر مار، اتے پانی آ جاسی۔ اپنا پٹ کوئی اک بندہ کھبدا پیا۔ آ مڑ ایدھر ڈگی آ، نپی۔ آ ایدھر نپ، ڈگی، نپ، نپ۔ ایہہ جیویں کہ سو میں زیادہ ہوندا، جیسے تسی اتھے پیر مار بس۔ پانی تے چا اوئے پاواں پانی کا مٹھا مٹھا نیسلے والا۔ اے ایدھر کر، اے، اے۔ ایدھر۔ اوہدا چاند وکھا۔ پانی ہے۔ اے یار، پانی آ چکا ہے۔ پانی۔ میں نا تیل نہیں ہیگا۔ اے نیسلے پانی، نیسلے پانی۔ اردو۔ نیسلے والا پانی آ چکا ہے، فلٹر لا لو۔ جوئیے خان، اے جوئیے زمین تے ٹویا لگ گیا، نیسلے پانی نکل آیا ہے۔ میں نا تیل ہی ہے۔ ایہہ تہانوں نہیں پتا۔ تہانوں نہیں پتا۔ ایہہ تہانوں نہیں پتا، مینوں پتا۔ ایہہ پانی نیسلے پانی۔ میں نا تیل ہے۔ نیچے ڈگنا۔ ماشاءاللہ جی، تسی ویہندے پئے نے تھلوں پانی۔ اے آ ویکھو نے پانی نکلا کھڑا۔ اوئے ہتھ دوبارہ کھڑے کرو۔ تیل تے نہیں نکلا کہ پانی ہے؟ تیل نکلا ہے ماشاءاللہ جی۔ پیور تیل نکلا ہے، پیور تیل۔ تے ماشاءاللہ تسی ویہندے پئے نے کڈے ڈونگھے کھڈے نے تے پانی تھلوں نکلا، ویہندے پئے نے تسی۔ تے کھٹا پیندا ہے کہ ڈیزل ہیگا؟ ڈیزل ہے، ڈیزل۔ آپاں ہنے چل چیک کر لینے مزید۔ ہاں، ہن دس جینوئن ڈیزل ہے، پٹرول ہے، کی چیز ہے؟ کیوں مجید آ؟ پانی ہے کہ تیل ہے، کی چیز ہے؟ تیل ہے۔ میں جینوئن پانی، پیور فلٹر والا ہے نا؟ ہاں ہاں، فلٹر ہے پانی۔ اچھا، پیور فلٹر والا پانی ویہندے پئے نے تسی۔ کنی تسی اچائی شچائی ساری چیک کردے پئے نے، کیونکہ اک تہانوں پچھلے ولاگ وچ ویکھیا سی مشین چلی رہی ہے اتھے تے ریت شیت کڈھدے رہن، باقی ڈونگھائی بڑی زیادہ ہے۔ تے آ ویکھو پانی ماشاءاللہ نکلا کھڑا ہے، اللہ دا کرشمہ۔ سنی ریت ہے جی، ویکھدے پئے نے۔ آ سنی ریت ہے، بس تہانوں شغل میلہ وکھاون واسطے کھڈا جیہا مارا ہا چار چفیروں۔ تے باقی بھائی ہور ریت شیت سارے چاندے پئے نے۔ تے اے ویکھو ماشاءاللہ، تہانوں میں وچ لہہ تے وکھانا۔ تے وچ لہیے تے کیہہ جی فیلنگ ہے، کیہہ جی نہیں۔ آ ویہندے پئے نے ماشاءاللہ۔ پیور پانی نکلا کھڑا ہے۔ تے ڈونگھا وی بڑا ہیگا تے ویکھدے پئے نے تسی، بڑی زیادہ ڈونگھائی ہے ایہدے وچ، کیونکہ تسی دوبارہ ویکھدے پئے نے جیہڑا ہے نا کھٹا صاحب، ایہہ آہندے نے اتھے وی تیل دے اندیشے ہن۔ بھائی، آ کڈھا نہیں ریت؟ نہیں، اتھے وی تیل دے اندیشے ہن کہ نہیں؟ ایہہ تن تیاں آندے مٹی دیاں۔ او ہیٹھاں ریت ہے۔ کیوں ہے؟ ساڈے کتے دوئے تے تریے تے با مٹی آندی ریت، توں ایں ساڈے نال ظلم کیتی کھوتا۔ تیل دی smuggling of Pakistan in my Saidli. جی میاں مجید صاحب، کی شک شبے ہن؟ نہیں، ریتاں تاں کڈھدے پئے نے۔ ایہہ جیہڑی ہتھ، ہیلو، ہیلو، ایہہ جیہڑا تہاڈے اگے سامنے پٹرول نظر آندا ہے یا ڈیزل نظر آندا ہے یا پانی نظر آندا ہے؟ ہیں؟ آواز نہیں آنی پئی۔ نعرے تے کدے سیمے آئے۔ آ گدے نوں پانی پواندے پئے نیں۔ آکھ۔ اے پانی کڈھ تے لا کے جاؤ نا۔ گدے نوں۔ او ہن وچ سٹو نے۔ او ہن اردو تو ہو گئی۔ ہور کڈھ لے، ہور کڈھ لے۔ مزید تسی ویکھ ایتھے۔ مزید لیبارٹری دے وچ ٹیسٹ کراؤن واسطے ایہہ لئی جاندے نے کہ ایہہ خالص ڈیزل ہے یا پٹرول ہے۔ مزید تہانوں جیہڑا بھائی مجید ہے، او وی گائیڈ کرسن، بھائی محمد احمد وی گائیڈ کرسن۔ آپاں مڑ وچ چلنے آں، سارے جنے وچ جا کے تسلی کرنے آں۔ محمد ہوراں دا کھچ ماری آندا نے۔ کھٹا صاحب وی تہانوں گائیڈ کرسن، باقی ساری اگے معلومات تہانوں دیسن۔ پی کھا والا۔ ذائقہ ایویں ہی ہے جیویں پانی دا ہوندا ہے۔ پانی توں نہیں لایا اوتھے۔ ایدوں نہیں چڑھا جانا ہے۔ چڑھ جا۔ ایہہ توں چڑھ جاویں تے کی انعام ہے؟ کی انعام ہے؟ بوتل تیل والی ہو جاسی، ہور کی انعام ہے؟ چل چھک یار بندہ۔ او ہو ہو ہو، او ہو ہو ہو۔ چھک یار بندے نوں۔ راہ تے نہیں تھلے چھکسی۔ ایہنوں چھال نہیں وجنا، کوئی شاید توڑ لیسن۔